السلام علیکم دو کرکٹ ریکارڈ کام آ دیکھے چکم دے کنا اوزیر روت ہے بیٹنگ تا یو بول ایسے رہ گیم نے یو بول اگر چھو پھر ایوی لوڈ دے دے گی ہاں اوز گورو کنا چسے کیجی ہاں اوزیر بیٹنگ تے ایوی لوڈ دے وزیر بیٹنگ تے وی لوڈ دے بولنگ وشو شوٹ اگر خستا شوٹ خوکیچو ستا شوٹے والے ہو بس بد قسمت ہے نا شکم دے نو دغا شو آؤٹ شو او چا غا سکرا ہو تو پاتا نہیں دلشان نے جوڑی دلشان رکھو تو موسم کر جب لبل کرکٹ لگا ہے اس طور پار تے زیب زیب کے لگے دی کرکٹ والا ہاں اوزیر بیٹ خوش ہو اس پس دو ویڈیو باندھا کم دوبارہ پہ بل نوی بیٹ سپین دلشان چی گم دے می اثر اگر ویڈیو بس شروع ہو ہاں بورو فیسکی